دوزخ وچ پا چھڑے سی جنت کو دور کر دے سی نماز ہی گلو پڑھنا اللہ جنت دے سی لیکن اللہ دے ولی تو سوال ہویا اے اللہ دے ولی ان نمازاں پڑھنا ہے کیا تلاش کرنا ہے فرمیندے رب دا جمال تلاش کرنا اے اللہ دے ولی اے تو ذکر کر کے کیا تلاش کرنا ہے اے نیادہ ذکر کرنا ضروری ہے اے نیادہ فرمیندے اللہ دا جمال تلاش کرنا اے اللہ دے ولی تو قرآن پڑھ کے کیا تلاش کرنا ہے آدھے اللہ دا جمال تلاش کرنا اور قرآن فرمیندے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے ولی کو رات کو دیکھ سو یا سجدے جو سی یا قیامت کھڑا ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ بجری بندہ مرشد کامل دے ہاتھ دے وے ہووے مرشد کامل ہووے مرشد کامل مرشد کامل دے ہاتھ بندہ ہاتھ دے وے ول مرشد دیاں اداواں وچ گم تھی ونے فنا تھی ونے ایکو فنا فی شیخ کے وے حالی میری تقریر ذرا مشکل چلدی پئی ہے اتنا پیار دے نال سن دے پے وے جڑے آسان کرے سوال کتنی محبت نال سن سامعین محترم اندہ حق اگاں اللہ رب العزت دی بارگاہ تو پہلا حضور علیہ السلام دی بارگاہ دے اندر میں دے اور اے بندہ حضور دی محبت جو گم تھی ونجے فنا تھی ونجے ایکو فنا پھر رسول دا درجہ دیتا میں دے اگاں دال اتھا تک